بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی، میں عذرا عمران۔ تے کی حال چال نیں تہاڈے؟ ٹھیک ٹھاک او؟ امید اے کہ تسی سارے ٹھیک ہووو گے۔ اللہ پاک تہانوں اپنے حفظ و ایمان چ رکھے، تہاڈیاں تمام پریشانیاں، مصیبتاں دور فرمائے۔ اچھا ناظرین، اج جیہڑا نا اسی نا ایہہ پیلی اختیار کیتی اے۔ ایہدے اندر نا اسی ایہناں نوں اوڑے ای بولدے کہ اوڑے بنوائے نیں، مطلب پھلیاں، فریش پھلیاں دا بیج لگان واسطے نا ایہہ پیلی اسی تیار کیتی ہوئی اے، تہانوں نظر آ رہی ہوئے گی، بالکل تیار ہو گئی ہوئی اے۔ تے ایہدے اندر نا اسی لگانیاں نیں فریش پھلیاں۔ اس توں علاوہ جیہڑیاں ایہدے سائیڈ تے مطلب وٹاں تے کھیلاں اسی ہور بنائیاں نیں، اوہناں دے اُتے ساڈا ارادہ اے کہ اسی لگائیے مولیاں دا بیج، گھر کھان واسطے تھوڑے جیہے۔ تھوڑیاں جیہیاں وٹاں دے اُتے اسی مولیاں دا بیج لگاواں گے۔ اس توں بعد جیہڑے نا ایہہ شلجماں دا بیج اے، گونگلوآں دا بیج اے، ایہہ وی اسی جیہڑا نا ایہناں دے وٹاں وٹاں تے جیہڑا نا کچھ سائیڈاں تے جیہڑا ایہہ لگا داں گے، کیونکہ وچ تے سارے اسی فریش پھلی بیجنی اے۔ اس توں بعد ایہہ پالک اے تھوڑی جیہی، ایہہ وی اسی ایتھے بیجاں گے۔ تے ایہہ جیہڑا نا دھنیے دا بیج نظر آ رہیا ہیگا، ایہنوں اسی تھوڑا جیہا پیس لاں گے۔ پیسن توں بعد جیہڑا لگاواں گے فیر زیادہ اچھا مطلب کہ اگے گا۔ تے ایہہ لے کے ایہہ لگان لگے سی، ٹائم بہت کم اے۔ پھلیاں دا بیج انشاءاللہ اسی صبح لگاواں گے، لیکن اج ساڈا ارادہ ہوندا پیا کہ ایہہ جیہڑے نا چھوٹا چھوٹا کم اے جیہڑا، مطلب دھنیا جنا کو لگانا اے، ایہہ شلجم جنے کو لگانے نیں، مولیاں جنیاں کو لگانیاں نیں، ایہہ اسی لگا لئیے۔ کچھ کم ہے سی وچ، تھوڑیاں جیہیاں وٹاں صحیح کرن والی۔ اگر تہانوں میرا کیمرہ دکھا رہیا ہووے نا، ایہہ دیکھو، ایہہ جیہڑیاں نا کھیلاں دے وچوں تھوڑی تھوڑی مٹی جیہڑی نا ہٹان والی اے۔ ایہنوں اسی نا کہی دی مدد دے نال ایہناں نوں وی ہٹانا اے۔ تے ایہہ اسی نال کولیاں لے کے آئے آں، کیونکہ ہتھاں دے وچ پھڑ کے تے ایہہ لگایا نئیں جانا، گرے گا۔ تے ایہدے اندر جدوں کولیاں چ پا کے لگاواں گے تے بڑی آسانی نال چٹکیاں دی مدد دے نال اسی ایہنوں اوہدے اندر لگا لاں گے۔ اک دن تسی میں دیکھیا ہوئے گا کہ مشین دے نال وی جیہڑا نا میں لگایا، اوہ اسی کوئی ہور پیلی سی، اوہدے چ لگایا۔ اج اس پیلی دے وچ جیہڑا نا اسی چٹکیاں دے نال لگاواں گے، جیہڑا کہ پرانا طریقہ کار چلدا آ رہیا۔ ایہنوں اسی اس سائیڈ توں شروع کراں گے، اس سائیڈ توں۔ پالک دا تے جیہڑا اے نا اوہدا دھنیے دا بیج جیہڑا میں ہلے اوتھے رکھ کے آئی آں۔ میں کہیا پہلے جنا کو ٹائم ہے نا، اونے کو ٹائم چ اسی ایہہ گونگلوآں دا بیج لگا لئیے، اس توں بعد جیہڑا اے نا ایہہ مولی دا بیج جیہڑا ایہہ لگا لئیے۔ فیر اس توں بعد جیہڑا باقی لگاواں گے۔ کھیل جی تہانوں تیار ہوئی نظر آ رہی ہوئے گی۔ ایہہ اسی جیہڑی اے نا ایہدے درمیان چ ایہہ تیار کیتی اے لگان واسطے، باقی ایہہ ساری پیلی جیہڑی اے تیار کیتی ہوئی اے۔ ایہناں دے اُتے لگا لاں گے مولیاں۔ سردیاں دے وچ ماشاءاللہ دے نال پراٹھیاں وغیرہ چ بڑے شوقاں نال پنڈاں چ کھاندے نیں لوک۔ مکھن ہوندا اے تازہ، نال لسی، بڑے مزیدار۔ مینوں تے خود آپ نوں مولی والا پراٹھا بہت اچھا لگدا اے، بڑے شوق نال میں کھانی ہوندی آں۔ اچھا جی، پہلے اسی اس بیج نوں نکال لاں گے، پہلے مولی توں شروع کرنے آں۔ ایہہ صرف دو دو دانے جیہڑے نا اسی چٹکی دی مدد نال لگاندے جانے۔ میں تھوڑا جیہا ایہدے اندر لواں گی تاکہ اگر کولی خدا نہ خواستہ ہتھ چوں چھٹ جائے، گر جائے تے اوہ جیہڑا نا بیج ضائع نہ ہووے۔ ٹائم we کم اے، اگر خدا نہ خواستہ گر جائے تے فیر اوہنوں چکدیاں چکدیاں ای جیہڑا اے نا ٹائم پورا ہو جاندا اے۔ ایہہ اسی ایتھے چھوڑ داں گے، باقی جیہڑا نا اسی لگانا شروع کراں گے۔ ایہہ دو دو دانے تے پکڑی جانے نیں تے لگا لینے۔ جنا کم وی ایہہ لگائی جاواں گے، اونا اچھا جیہڑا اے نا اگے گا۔ اندازے دے نال ایہہ اس جگہ دے اُتے کر کے لگائی جانے نیں، تھوڑے تھوڑے گیپ تے۔ گرمی وی کدی جاندی پئی اے تے کدی فیر دوبارہ آ جاندی اے۔ ایہہ بالکل اُپر رکھ کے نئیں نا اسی لگاواں گے، کیونکہ ایہدے اُتوں تے گزرنا وی ہووے تے بڑی آسانی نال بندہ گزر جائے، چلو گزرنا پے جاندا اے، لیکن اسی ایہہ سائیڈاں تے بالکل ایہہ نا، ایہہ سائیڈ دے اُتے رکھ کے ایہناں نوں لگانا شروع کراں گے اس جگہ دے اُتے۔ ایڈی سپیڈ نال تے میں نئیں لگاواں گی، آرام آرام نال ای لگاواں گی، کیونکہ بھائی ہونی نیں جیہڑا، اوہناں نوں واہوا صحیح طریقہ لگان دا، اوہ واہوا سپیڈ نال لگا لیندے نیں۔ باقی جیہڑیاں نیں پھلیاں دا، فریش پھلیاں دا بیج جیہڑا اے، اوہ اسی ایہنوں کل شامی پیلی نوں تیار کیتا، اج بیج وغیرہ بھائی لے کے آئے نیں، لیکن اوہ انشاءاللہ صبح اسی عورتاں نوں نا پنڈ دیاں کجھ عورتاں نیں جیہڑیاں مطلب ایہہ کم کردیاں نیں، مزدوری کردیاں نیں، دن چ اگر کوئی بی وغیرہ لگوانا ہووے، کجھ کروانا ہووے تے اوہ کر کے جاندیاں نیں۔ تے اوہناں نوں کہیا تے انشاءاللہ کل صبح ٹھنڈے ٹائم چ آ کے جیہڑا نا پھلیاں دا بی لگا جان گے۔ شام وی ہوندی جا رہی اے۔ بالکل دو دو دانے لے کے نا لگاندے جانا ایہنوں تھوڑے تھوڑے فاصلے تے۔ میں تے میرے خیال تے گٹھ توں تھوڑا جیہا زیادہ فاصلہ اے جیہدے تے لگائی جا رہی آں۔ سانس وی نال نال پھلدی پئی اے، کیونکہ جھک کے کم کرنا پیندا پیا سارا۔ سورج وی تقریباً غروب ہون دے قریب قریب ای اے۔ آہستہ آہستہ پرندیاں دی وی آمد و رفت شروع ہو گئی آ، آنا جانا۔ اوہناں نے وی ہن اپنے اپنے گھراں نوں جانا۔ میری صلاح تھوڑی سپیڈ نال کم کریے تاکہ جلدی جلدی کم ختم کر سکیے، کیونکہ کم ہلے جیہڑا نا کافی زیادہ پیا ہویا۔ بہت محنت ہوندی اے نا، سبزیاں وغیرہ تے لگانیاں تے ہوندیاں نیں، لیکن گھر دی سبزی لگا کے، محنت کر کے کھان دا وی اک اپنا ای مزہ اے۔ اللہ پاک دی بہت وڈی نعمت اے، اپنے گھر دیاں سبزیاں تیار ہوئیاں مل جان۔ اچھا ناظرین، جیہڑا نا کم تے ہلے ساڈا کافی زیادہ پیا ہویا، لیکن بہت شکریہ تہاڈا میرے اینڈ تک ویڈیو دیکھن دا۔ تسی میرے نال رہے، اس دا تہاڈا بہت بہت شکریہ۔ نیکسٹ ویڈیو چ، کسے اچھی جیہی ویڈیو چ فیر تہاڈے سامنے حاضر ہوواں گے انشاءاللہ۔ تے اوہدے واسطے مینوں دیو اجازت تے رب راکھا۔